میں پڑھ رہا ہوں بزرگوں جیڑی بہن بھرا نال شام غریباں گل کی بی بی آدن ویر وے میں اج دی مہمان اے معجزہ شام دی ملکہ بسم اللہ کرو بسم اللہ کرو جی ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو تو اڈی جتی دا نوکران اجے 70 پوری نہیں پڑی جڑے پنن آئے ہو شام دی ملکہ تو گل پوری سنو بی بی آدن ویر وے میں اج دی مہمان بابا جی پڑھا جتنے سید ہو اگلی گل پڑھا بی بی آدن کیوں اج دی رات دی مہمان ویر وے میں اج دی مہمان ٹر جانا میں شام ویر وے میں اج دی ماتم جائز ہے ماتم جائز ہے جی چاچا شالا پترہ دی زندگی جی نو کرا ٹر جانا کہ جوان میں شام ویر وے میں اج دی مہمان بہن دی گل سن کے بھرا دی لاش کمبیے پتھراں تے تیراں دے ڈھیر تھلیوں آواز آئیے اکھاں نال مریندا ویندی رہی ہے سر تے قرآن چاہ کے کھڑی رہی ہیں ضرباں گندی رہی ہیں او میری موسنا بہن اللہ دے نا تیرا ساتھ 13 ضربہ تو بعد کی میں گزری 13 ضربہ تو بعد کی ہویا جنہ ماما دیا جھولیاں جو مسائب سنے ہیں علی دی بھی دو بیعت سر تے جا رکھے نے اکبر دا بابا تن کیڑا کیڑا دکھ سناوا سر تیرے پترہ دے نیزے آتے چارے نے نیزے آتے چارے نے سغرہ دے خط نا اکوچ سارے اگلی گل سنیں بی بی آدن ویر وے مک گئے میرے ماں انج نہیں بی بی آدن اکبر دا بابا اوکھی رات آ گئی نو جگہ تو حلی لاش کربلا دے نواب دی ہر ٹکڑے چوین آیا من پک ہو گیا ہے میرے تو زیادہ زخمی ہو گئی ہیں شیعہ بندے دا ہاتھ سینے دے کیوں نہیں آیا شیعہ بندے دا ہاتھ سینے دے کیوں نہیں آیا
آن دے محمد دی اما اللہ دے نا دے من جواب دے 13ویں ضرب تک تیرے کپڑے دا رنگ انج دے کوئی نہ زخمی زیادہ کیویں آئی ہیں کپڑے دا رنگ تبدیل کیوں ہوئے جڑا شیعہ جی دے مذہب جماعت مجاہد ہے 18 بھیڑاواں دی بہن آدی ہے بطول دا بچڑا تین کیڑا کیڑا دکھ سناواں جھل جھل دے سے تیرے پتر بچائے ہو گئی حاضری اکو بند بابا جی مولا دا علم ہاتھ چھے ایک بند میں پڑھنا ہے جنہ جھولیاں چھ پتر نہیں مانگ لوے زین تو اڈا کربلا چھ تر گئے شام غریبہ میں تو سنائیے ایک واری زین کربلا لے چل اکھا بند کر کے ویکتے صحیح سڑے ہوئے خیمیاں دکھا علی و بطول دیاں زخمی نوہاں دے دیاں جوانی مانے میں جھوٹ بولا پیر نزاکت شاہ جی مولا غرق کرن اس خاک جو صرف علی دے پترہ دے خون نہیں علی دیاں نوہاں دا بھی خون ہے علی دیاں دیاں دا بھی خون ہے بکھرے ہوئے لاشاں دے ٹکڑے سڑے خیمے برکے کوئی نہیں مان مک گئے تے ایک منظر بھی کھاما شام غریباں دا جتنے ازادار ہے اجازت آدھا پیارے پوچھنا فضل اور سکینہ تو دے قدمات ہاتھ لاکے ماتم کر کے آدھا تیرے پیو دا قاتل کیوں حسد ہے میرے پیو دی لاش تے میرے پیو دی لاش تے چوتھی سطر سنیں چوتھی سطر سیدہ دے بہار بھی سارے او ہاشمی ہے نہیں تانے دے نہ جا کے تے رب جانے شمر نو کی لبدہ